اندر جو آدمی فوت ہو جاندہ ہے قیامت والے دن میں محمد اللہ دے دربار اندر ان دی سفارش کر دیا گا تے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خواہش تے تمنا کیے کہ اللہ مینوں موت بھی دے تے شہادت دی تے دے بھی اپنے نبی دے پیارے شہر مدینے دے اندر تے اللہ رب العالمین نے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیا اے دعاواں قبول فرما لیا آندے نے اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ مینوں موت آئے تے شہادت دی موت آئے تے اللہ موت بھی تیرے نبی دے شہر اندر آ جائے اللہ پاک نے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیا دعاوانو قبول فرما لے آئے اللہ پاک نے میرے تے تواڈے محبوب پیغمبر دے اس پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اسلام دے اندر آگے بڑا اچھا مرتبہ عطا فرمایا ہے حضرات بڑا درجہ اللہ نے حضرت عمر نو عطا فرمایا ہے میرے محبوب پیغمبر دے پیارے ساتھی امیر المؤمنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ او خوش نصیب انسان نے جنہ دا محل جنت دے اندر میرے محمد صلی اللہ علیہ وسلم اپنی اکھاں نال ویکھے آئے آقا فرماندے نے میں خواب اندر کی دیکھنا اللہ مینوں اپنی جنت دی سیر کروا رہے ہیں میں جنت دی سیر کر دیا مینوں ایک محل نظر آیا محل بڑا خوبصورت ہے تے میں پوچھنا اے محل کیندا ہے مینوں دسیا جاندا ہے اے محل تواڈے پیارے عمر فاروق دا ہے آقا فرماندے نے پھر میرا دل کیتا میں اپنے عمر دے محل وچ داخل ہو جاواں اپنے عمر دے محل اندر آقا فرماندے نے میرا دل کیتا میں اندر داخل ہو جاواں فرمایا میں جدوں محل دے اندر جان لگیا نا ایک مینوں عورت نظر آ گئی ہے اس عورت نو ویکھ کے میں پیچھے آیا جنتی خاتون جنتی عورت تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا آئے حضرت عمر دے سامنے یہ بات بیان فرماندے نے عمر پیاریا محل میں تیرا دیکھیا دل تے میرا کردہ سی میں تیرے محل وچ اندر داخل ہواں اندر ذرا پھر کے آ جاواں پر عمر مینوں تیرے محل دے اندر ایک عورت نظر آئی جدوں میں عورت نو ویکھیا تے عمر مینوں تیریاں خیرتاں یاد آ گئیاں عمر بڑیاں خیرتاں والے سن آقا فرماندے نے عمر مینوں تیریاں خیرتاں یاد آ گئیاں میں اتھوں ہی واپس
ترس آ گیا میرے عمر دیاں اکھاں وچوں آنسو ڈول گئے آمدے نے محبوبہ تواڈے قدم میرے محل وچ لگن تے پھر غیرتاں کنج نے سونیا تے کڈیاں قسمتاں والیاں گلاں حضرات بتائے لگیا میرے عمر دیاں اللہ نے بڑی شانہ بیان فرمایا حضرت عمر بڑی عظمت والے بڑی شان مرتبے والے او شخصیت جندہ محل دنیا دے اندر میرے آقا نے اپنی آنکھاں نال جنت دا محل وے کے آئے او کملیو اس حضرت عمر دے ایمان اندر کیویں شک کر دے او نام دے جنتی ہون اندر کیویں شک ہو سکتا ہے جنہ دا جنتی محل میرے محمد پاک ویخیار اور جنتی محل ہاں نہیں سمجھیا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میرا دل کیتا آج جیڑا دن جڑے میں اللہ دے نبی دے کول گزاراں گا آج سارا دن جیڑا ہے میں پاک پیغمبر دے کول گزاراں گا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے گھروں نکلیا اللہ دے نبی دی تلاش اندر میرے دل وچ خیال آیا آقا مسجد وچ تشریف فرما ہونگے فرماندے نے میں مسجد اندر گیا صحابہ موجود نے پر اللہ دے نبی مسجد دے اندر موجود نہیں صحابہ نو میں پوچھیا اللہ دے نبی دے متعلق صحابہ عرض کر دے محبوب کتے باہر نے آقا مسجد اندر تشریف نے لے آئے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اللہ دے نبی نو ڈھونڈن لگ پیا تلاش کرن لگ پیا میں کباب بستی وال نکل جانا تے کباب بستی دے قریب نا ایک باغ کھجورانگا میں اس وچ داخل ہویا اندر میں پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھیا میں آپ دی ملاقات فرما لینا حضرت ابو موسیٰ فرماندے نے پھر میں اس باغ دے دروازے تے آیا کھجوراں دیاں ٹہنیاں دا دروازہ بنے ہے میں دروازے تے آکے بیٹھ گیا اللہ اللہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس باغ دے اندر ایک کنواں ہے اللہ دے رسول کنویں تے تشریف فرمانے آپ نے اپنے دوویں قدم مبارک انج کنویں دے اندر لمکائے نے ایک دروازے تے آنے والا آگے اجازت منگ دے باغ اندر داخل ہون دیاں اجازت منگ دے حضرت ابو موسیٰ فرماندے نے آنے والے کون ہے میں ابو بکر فرمایا ذرا ٹھہر جا میں اللہ دے نبی کو لو اجازت لے آوا حضرت ابو موسیٰ فرماندے نے میں پاک پیغمبر علیہ السلام دے کول گیا جا کے میں اطلاع دیتی پیغام دیتا ہے محبوب جی باغ دے دروازے دے حضرت ابو بکر آئے نے تے اندران دیا سونے اجازتہ مانگ رہنے میرے آقا فرماندے نے اے میرے پیارے ابو موسیٰ ابو بکر نو اندر بھی بلا لے
تے نال جنت دی بشارت بھی سنا دے اندر بھی بلا لو تے نال میرے ابو بکر نو جنت دی بشارت بھی سنا چھڈو حضرت ابو موسیٰ فرماندے نے میں حضرت ابو بکر نو اندر بلایا نال نبی پاک دی طرفوں انہاں نو جنت دی بشارت سنا دینا آپ اندر داخل ہو گئے نے باغ اندر داخل ہو گئے تے میرے پاک پیغمبر دے سجے پاسے حضرت ابو بکر بھی بیٹھ جاندے نے جی میں میرے محبوب نے کنویں اندر اپنے قدم لمکائے نے اسی طرح سجے پاسے حضرت ابو بکر بیٹھ گئے اپنے پیر کو دی طرف کر لینے فرماندے نے پھر دروازہ کھڑ کے ہے دروازے تے اجازت لین والا آیا میں پوچھیا تے دسیا گیا میں عمر آیا تے اندر آن دی اجازت ہے آپ فرماندے نے ذرا ٹھہر جاؤ حضرت ابو موسیٰ میرے پاک پیغمبر دے کول آئے آکے آمدے نے محبوب جی باہر عمر بن خطاب آئے نے اندر آن دیا اجازتاں طلب کر رہے نے تے میرے آقا فرماندے نے میرے عمر نو اندر بلا لو اندر آن دی اجازت بھی دے دیو تے میرے عمر نو جنت دی بشارت بھی دے دیو اندر بھی بلا لو تے اندر بلا کے جنت دی بشارت بھی سنا دیو حضرت عمر نو اندر بلایا گیا رضی اللہ تعالی عنہ نال جنت دی بشارت سنائیے ابو موسیٰ شریف فرماندے نے اللہ دے پاک پیغمبر دے کھبے پاسے حضرت عمر آکے بہ جاندے نے جویں نبی پاک بیٹھے نے ایویں عمر کھبے پاسے نبی پاک دے نال اپنے پیر کووے لمکائے نے تھوڑی دیر گزریے ایک اور آن والا اس باغ دے دروازے دے آیا ہے اے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے اجازت مانگ دینے ابو موسیٰ فرماندے نے ٹھہر جاؤ میں اللہ دے نبی کول گیا آقا نو جا کے اطلاعاں دیتیاں محبوبہ بار عثمان آیا ہے عثمان اندر آن دیا اجازت مانگ رہے تے میرے آقا فرماندے نے میرے عثمان نو اندر بلا لو تے نال میرے عثمان نو اے بھی کہہ دیو عثمان تو پریشانیاں دکھ ویکھیں گا تے نال جنت دی بشارت بھی سنا دیو آزمائشاں نال جنت دی بشارت بھی سنا دیو میرے عثمان بھی اندر آ گئے نبی پاک نو سلام بلایا ان میرے آقا دے سجے ابو بکر بیٹھے نے کھبے میرے پیارے عمر بیٹھے نے تے جگہ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دے عثمان ہے جس سامنے بیٹھ جاندہ ہے حضرات جیڑی گل میں تینوں سمجھانا چاہنا اور یارو اونا ہستیاں دے جنتی ہون اندر کیویں شک کر دیو جنہ ہستیاں نو جنتی میرے محمد فرما رہے نے اور جنہ دے جنتی ہون دیا بشارتا میرا نبی دے رہے ہے اونا دے ایمان تے کیوں شک کر دیو اونا دے جنتی ہون دے اور بے نصیبہ کیوں شک کردہ جا رہے ہیں جن میرے ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی عنہما دے جنتی ہون وچ شک کر لیا ہے اللہ پاک دی قسم میں انہیں تے دین اسلام تے شک کر لیا ہے انہیں قرآن تے شک کیتا انہیں نماز تے شک کیتا حج عمرہ زکات تے شک کیتا کیوں بد نصیب میرے محمد دی زبان تے یقین ہی نہیں رکھدا نبی
پاک جنوں جنتی کہہ دے، جن دی بشارت جنتی ہون دیاں بشارتاں جندیاں نبی پاک دے دے، اللہ دی قسم ہے اونا دے جنتی ہون وچ شک ہو سکدا نہیں ہو سکدا۔ کون؟ حضرت عمر، کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہم۔ او حضرت عمر اے نشان تے عظمت والے حضرت انس رضی اللہ تعالی عنہم، میرے پاک پیغمبر علیہ السلام دے فرمانے نے، آپ فرماندے نے ایک دن ایک بندہ آیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آگے کہن لگے اللہ دے نبی جی مینوں دسو قیامت کدوں آئے گی؟ محبوب کولوں قیامت دے متعلق سوال کردا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کول جنریٹر چلا دے بھی ہے، لائٹ کاٹے تھے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کولوں قیامت دے متعلق سوال کردہ، محبوبہ قیامت کدوں آئے گی؟ تے آقا فرماندے نے اور قیامت دے متعلق پوچھن والے میں نو اے تے دس قیامت واسطے تو تیاریاں کی کیتیاں نے؟ قیامت واسطے پوچھتے رہے ہیں، اے بھی تے دسنا تو اس قیامت واسطے تیاریاں کی کیتیاں نے؟ تے او بندہ گو بول دے آندے محبوبہ اور تے کوئی تیاری نہیں، ایک بات ہے میں اللہ تے ان دے رسول نال محبت کرنا وا۔ اللہ دے نبی جی میری تیاری ہے کوئی ہے، میں اللہ نال محبت کرنا تے اللہ دے رسول نال محبت کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او آنے والے خوش ہو جا، اگر تو اللہ تے اللہ دے رسول نال محبت کرنا ہے تے پھر سن لے جنہ نال محبت تو کرنا ہے قیامت نو اللہ تینو نہ دائی ساتھ نصیب کر دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوہ اللہ دے پاک پیغمبر نے جدو بات فرمائی نا او دو بڑا ہی دل خوش ہویا، کسے گل تے اتنا دل خوش نہیں سی جنہ نبی پاک دی زبانوں الفاظ سن کے دل خوش ہویا۔ تے نالی حضرت انس رضی اللہ تعالی عنہ پتہ کی فرماندے نے آندے نے عرشاں والے یا ربا تیرے نال تیرے رسول نال محبت کرنے اللہ میں ابو بکر تے عمر نال بھی محبت کرنا، اللہ میں ابو بکر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نال بھی محبت کرنا، تے اے بھی یقین رکھنا اللہ اینا محبت دی وجہ نال قیامت نو اینا دا ساتھ نصیب کر دے گا، اللہ اینا دے نالی جنت عطا فرما دے گا۔ حضرات گجران والیا تو ہی دعا کر چھڑ تے دل وچ ارادہ کر لے اللہ جویں تیرے نبی دا صحابی حضرت انس دے رب دے رسول نال ابو بکر و عمر نال اس واسطے محبت کر رہے ہیں اینا دا ساتھ مل جائے۔ عرشاں والیا ربا اسی بھی تیرے تے تیرے
رسول نال تے تیرے نبی دے سارے صحابہ نال ہی محبت کرنے اللہ سانو بھی قیامت دے دن اپنے نبی دے یاراں نال جنت عطا فرما دینا اللہ اللہ رب العالمین نے اپنے قرآن اندر فرمایا اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا رب کائنات نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بڑے فضائل مناقب آپ دی شان دے تذکرے رب اپنے قرآن اندر کر رہا ہے حضرات میں دسنا چاہنا کون عمر رضی اللہ تعالی عنہ آخر وقت گزردا گیا ہے آمد نظر آپ دی شہادت وال لے جاواں میرے پاک پیغمبر دے صحابی دوسرے خلیفہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نام 22 لاکھ مربع میل تے آپ نے فتح کیتا اسلام دا جھنڈا لہرایا ہے وقت گزردا گیا ہے آخری حج کر کے اللہ دے نبی دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی